نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث مولانا ابو بکر صدیق معاویہ صاحب۔ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. قال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات داتا مشکل کشا حاجت روا اوس اعظم دستگیر علی کل شیء قدیر. انگنت لتعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہان سرور کائنات میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے. اللہ رب العالمین دا جنہ بھی شکر ادا کریے تھوڑے جس پروردگار عالم نے سانو ساریانو اس پرفتن دور دے اندر اپنے گھر دے اندر آن دی بیٹھن دی سنن دی سنان دی توفیق دیتی ہے.
یقیناً اللہ دی مرضی تو بغیر نہ ہی اسی نیکی کر سکنے ہاں اور نہ ہی گناہ تو بچ سکنے ہاں. لا حول ولا قوت الا باللہ. اللہ جی نیکی دی طاقت بھی تسی دیندے ہو اور گناہ تو بچن دی طاقت بھی تسی دیندے ہو. ساڈا ایتھے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول کر کے اللہ نیکی کرن دی تے گناہ تو بچن دی طاقت نصیب فرما. اللہ دے شکر تو بعد میں شکر گزار ہاں اپنے انہاں محترم بھائیاں دا کہ جنہ دی وساطت نال اللہ نے آپ احباب دے سامنے قرآن و حدیث بیان کرن دا موقع دیتا ہے. اللہ کو دعائے اللہ اس ادارے دی انتظامیہ، اساتذہ، طلباء، معاونین، آپ احباب اور پردے چ بیٹھ کے سنن والیاں معززات، اللہ تمام دی نیکی قبول کر کے زندگی دے پچھلے صغیرہ کبیرہ سارے گناہاں نوں معاف فرما دے. یقیناً بڑے خوش نصیب نے او والدین کہ جنہ دے بچیاں نوں اللہ اپنی کلام قرآن پاک جیسی عظیم نعمت نال نواز دے اور بڑے ہی عظیم لوگ نے جڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی احادیث نو پڑھن والے، یاد کرن والے، سنن والے، سنان والے. اللہ دے نبی دی بشارت تے میرے تواڈے واسطے وے کہ جڑا میری ایک حدیث سنے اور اگے پہنچائے اللہ اس دا چہرہ دنیا اور آخرت دے اندر تر و تازہ فرما. تے جنہ بچیاں ماشاءاللہ 6-7 سال مسلسل قرآن و حدیث دی تعلیم حاصل کیتی ہے، اپنے والدین تو دور، گھر دیاں خوشیاں تو دور، گھر دیاں غمیاں تو دور ہجرت ہے، انشاءاللہ انہاں دا ایتھے رہنا ایک ایک لمحہ، ایک ایک پل اللہ رب العزت دی بارگاہ دے اندر بڑا قیمتی ہے. دعا فرماؤ اللہ انہاں بچیاں نو دین دا سچا اور پکا خادم بنائے اور اللہ انہاں کو دین حنیف دی زیادہ تو زیادہ خدمت اللہ پاک انہاں نو کرن دی توفیق نصیب فرمائے. قرآن پاک دی جڑی آیا مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کی تھی، اللہ اپنے محبوب نو مخاطب کر کے فرما رہے نے فلا وربک لا یؤمنون. اے میرے لاڈلے نبی مینوں تیرا رب ہون دی قسم اس وقت تک بندے دا ایمان مکمل نہیں جب تک تیری بات، تیرا فیصلہ اپنے دلوں قبول نہ کر لے. میرے بھائیو، قرآن نے ایمان دا معیار رکھے ہے کہ نبی پاک دی ہر گل نو، نبی دی ہر حدیث نو دلوں قبول کرنا ہے. اچھی بولیو کتھوں قبول کرنا ہے؟ سارے بولیو ذرا. اللہ جڑا اچھی بولے توفیق دے دی، کتھوں قبول کرنا ہے؟ دلوں. جڑا دلوں انکار کرتا ہے کہ نبی پاک دا فیصلہ میں نہیں مننا، اللہ اندر نہیں ہوئی مومن نہیں. اور اتنی بڑی قسم اللہ نے پورے قرآن وچ ہور کتے بھی نہیں چکی، فلا وربک لا یؤمنون، تیرا رب ہون دی قسم. ایک دلوں انکار کرنے والا ہے تے ایک زبان تو انکار کرنے والا ہے. جڑا دلوں انکار کر دے، زبان تو انکار کرنے والا اندے نالوں وڈا مجرم ہے.
جڑا دل تو انکار کردا ہے وہ دل دے اندروں نبی پاک دے فیصلے نو یا آپ دی گل نو اہمیت نہیں دیندا، تے جڑا بندہ زبان تو انکار کر دیندا ہے وہ دلوں بھی اہمیت نہیں دیندا تے اپنی زبان تو بھی اہمیت، یعنی ان دے نزدیک نبی پاک دی اہمیت ہے ہی کوئی نہیں۔ قاری صاحب قرآن پاک دی آیت ضرور ہے، حدیث مصطفیٰ ہے، پر میں کی کراں، میری امام صاحب دا قول مینو کھلون نہیں دیندا۔ قاری صاحب حدیث بخاری دی ہے، میں خود پڑھی ہے، پر کی کراں، ابا جی کہندے نے 50 سال ہو گئے نے سانو انجی عمل کر دیاں، تو نویں دین تے عمل کریں گا، نک نہیں رہندی۔ قاری صاحب بڑا بھرا کہندا ہے تینوں گھروں کٹ دیاں گے جی حدیث تے عمل کیتا۔ میرے بھائیو، ابو جہل ان دا اصل نام ابو الحکم ہے، پوچھو علماء نو، کتنا ذہین فتین اور ایک لمحے دے اندر بڑے بڑے فیصلے کرنے والا، ایک لمحے سے۔ لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ نہیں پڑھیا، تے کلمہ نہ پڑھن دی ایک کوئی وجہ ہے بھی نک رہندا، اچھی بولیو، میرا ابا کی کردا رہے ہے، میرا دادا کی کردا رہے ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے چچا نو دیکھیے، ابو طالب اتنی خدمت کیتی ہے، اتنی خدمت کیتی ہے کہ رشتے داراں دے وچوں اتنی ہور کسے بھی خدمت نہیں کیتی جتنی ابو طالب نے کیتی۔ نبی علیہ السلام پیچھے لڑدا رہا، شیب ابی طالب دے اندر نبی پاک دے نال 3 سال تک چمڑا چوسیا، سوشل بائیکاٹ، سارا کچھ کرن دے بعد بھی جدوں کلمہ پڑھن دی واری آئی، نبی دی گل منن دی واری آئی، تے ابو طالب کی کہندا ہے، بھتیجیا مینوں پتہ ہے تیرا کلمہ نہ پڑھیا جہنم دی آگ مینوں جلسا دے گی، پر کی کراں، نک نہیں رہندا، نک نہیں رہندا۔ اے مکے دے سردار کی کہن گے، اے ابو طالب اگ دے ڈر تو باپ دادے دا دین ہی چھڑ گئے، 1450 سال گزر گئے نے، اج بھی کوئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث سن کے عمل نہیں کردا، تے اون دے پیچھے ایک مین وجہ یہی ہوندی ہے کہ لوکی کی کہن گے باپ دادے دا دین چھڑ گئے۔ آؤ میرے بھائیو، اصحاب پیغمبر دی سیرت میں دیکھو، جتھے اللہ دے رسول دی بات آ گئی ہے، مقابلے دے اندر دادگے نہیں لے کے آئے، نانکے نہیں لے کے آئے، حتیٰ کہ جنہاں نو معبود ماندے سن انہاں جھوٹے معبوداں دی نفی کر دیتی، والدین قربان، بھیڑاں بھائی قربان، رشتہ دار قربان، جائیداداں قربان۔ انہیں سمجھ لو کہ جتنیاں قربت والیاں چیزاں سن اصحاب پیغمبر نے ساریاں قربان کر دیتیاں، پر نبی دی ایک حدیث منن تو بھی انکار کیتا۔ اچھی بولو، اسی صحابہ تے کرنے ہاں، پر صحابہ دی سیرت وال نہیں ویندے، صحابہ دے عمل وال نہیں ویندے۔ کی عمل ہے؟ وقالوا سمعنا وَأَطَعْنَا۔ اللہ نے سورۃ البقرہ دیاں آخری دو آیات وچ صحابہ دی ایک صفت بیان کیتی ہے کہ وہ پیغمبر دی حدیث سن دے نے تے عمل کر دے نے۔ کچھ بولیو کی کر دے نے؟ سارے بولیو کہ بری کی کر دے نے؟ عمل کر دے نے۔ تو تکرار نہیں کر دے،
اللہ دے نبی حکم دیندے نے سوچن دا ٹائم بھی نہیں مانگدے آمینہ دے لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں اللہ دے نبی پاک نال پیار کرنے والوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بیویاں نو ماما مننے والوں آواز دی بالکل صاف ہی رہن دیو جتھے ہے زخمی گلے چ میرے بالکل صاف آواز رہن دیو آواز کھول دیو درود پاک پڑھو محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں آمینہ دلال نال محبت کرنے والوں اللہ فرماتے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما اللہ فرماتے نے محبوبہ مینوں تیرا رب ہون دی قسم ہے اس وقت تک بندہ ایمان والا نہیں بندا جب تک تیرے فیصلے کو اپنے دلوں تسلیم نہ کر لے میرے نبی کریم دے دو یار نے اللہ دے نبی علیہ السلام دے کول آئے نے آمینہ دے لال دوواں دا فیصلہ فرما رہے نے دوواں دی زمین آپس دے اندر جڑی ہوئی ہے ایک کہندا ہے زمین نو پہلے پانی میں لانا ہے دوجا کہندا ہے پہلے پانی میں لانا ہے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے چشمے دے قریب زمین کیندی ہے اللہ دے نبی پاک دا صحابی ہے تے نبی پاک دا رشتہ دار ہے حضرت عبداللہ بولے آندے نے سونیا چشمے دے قریب زمین میری ہے میرے نبی فرماندے نے عبداللہ حق تے تیرا بن دے پر یاد رکھی یہ تیرا بھرا ہے اپنے بھرا دا خیال کری اللہ دے نبی علیہ السلام دے دوویں یار اللہ دے نبی دی گل نو سنیا آپ دے فیصلے نو سنیا فیصلہ من لیا انکار نہیں کیتا واپس جا رہے نے تے دوسرے صحابی دے دل دے اندر خیال آیا کہ اللہ دے نبی دا یار ہے نبی دا رشتہ دار ہے آپ نے رشتہ داری دی وجہ تو فیصلہ اپنے رشتہ دار دے والدہ کر دیتے مسلمانوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں اس صحابی دے دل اندر خیال آیا صرف خیال آیا زبان تو اقرار نہیں کیتا زبان تو اظہار نہیں کیتا نبی دے فیصلے تے شک کیتا اللہ نے آسمانہ تو قرآن نازل کیتا اللہ فرماتے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما سونیا مینوں تیرا رب ہون دی قسم ہے اس وقت تک بندہ مومن نہیں بندا جب تک تیرے فیصلے نو اپنے دلوں تسلیم نہ کر لے مسلمانوں ایک ہے دلوں انکار کرنے والا ایک ہے زبان تو انکار کرنے والا میں فتوہ کوئی نہیں لانا فتوہ لانا مفتی صاحب دا کام نے لیکن اشارہ دینے لگا جڑا بندہ نبی پاک دی حدیث دے مقابلے دے اندر اپنے باپ نو کھڑا کر دے اپنی ماں نو کھڑا کر دے اپنے بھائی نو کھڑا کر دے اپنی بہناں نو کھڑا کر دے اپنے مولوی نو کھڑا کر دے اپنے امام نو کھڑا کر دے قاری صاحب حدیث بخاری دیے قاری صاحب حدیث مسلم دیے پر کی کرا میرا داد کا نہیں ماندا میرا نان کا نہیں ماندا میرے رشتہ دار ناراض ہو جاندے نے مولانا کی کرا جڑے قاری صاحب پیچھے میں نمازاں پڑھنا وا قاری صاحب ناراض ہو جاندے نے جنہ پیچھے میں جمعہ پڑھنا وا خطیب صاحب ناراض ہو جاندے نے مسلمانوں آئیے نبی پاک دی ذات نو سمجھو نبی دی بات دی اہمیت نو سمجھو جویں نبی دی ذات اونچی ہے ایویں نبی دی بات اونچی ہے جویں نبی دی ذات آخری ہے ایویں نبی دی بات آخری ہے جویں نبی دی ذات دا جوڑ کوئی نہیں ایویں نبی دی بات دا جوڑ کوئی نہیں جویں نبی پاک دی ذات دا مقابلہ نہیں کروانا ایویں نبی دی بات دا مقابلہ بھی نہیں کروانا
لوگو رب کائنات دی قسم جڑا نبی دی ذات دے مقابلے دے اندر کسی دی ذات نو کھڑا کر دے بے ایمان ملعون تے جڑا نبی دی بات دے مقابلے دے اندر کسی دی بات نو کھڑا کر دے او بھی بے ایمان ملعون اللہ دی قسم ہے اہل الحدیث دا عقیدہ کیا ہے اسی کہنے ہاں سونیاں تیری ذات بھی آخری ہے تیری ذات اندر شریک کوئی نہیں تیری بات بھی آخری ہے تیری بات اندر شریک کوئی نہیں اللہ اکبر اللہ ساڈا ایمان کیے نبی پاک دی ذات دے مقابلے اندر کسی دی ذات کوئی نہیں تے نبی دی بات دے مقابلے دے اندر اللہ دی قسم ساڈا ایمان باپ دی گل نو چھڑ دینا ماں دی گل نو چھڑ دینا باپ دے اللہ حکم نو چھڑ دینا بہنا بھراواں نو چھڑ دینا پر حضرت محمد سارے پڑھو صلی اللہ علیہ وسلم نو نہیں چھڑنا مسلمانوں یہ عام دنیا داراں دی گل میرے نبی دے مقابلے دے اندر فاطمہ دے بابے دی گل دے مقابلے دے اندر حسنین دے نانے دی گل دے مقابلے دے اندر ابو بکر دے پیارے سسر دی مقابلے دی گل دے اندر اللہ دی قسم ہے اگر مسجد نبوی دا امام ہوئے چھڑ دینا امام کعبہ ہوئے چھڑ دینا بیت المقدس دا امام ہوئے چھڑ دینا ایڈے تھلیاں ہستیاں دی گل مسلمانوں اللہ دے نبی دے مقابلے دی گل دے اندر امام بخاری ہومن امام شافعی ہومن امام مالک ہومن امام احمد ہومن امام ترمذی ہومن امام نسائی ہومن وڈے تو وڈا امام ہوئے امام ابو حنیفہ ہومن امام شافعی ہومن امام مالک ہومن امام احمد بن حنبل ہومن مسلمانوں اتہام مقدینہ دی گل اللہ دی قسم ہے میرے نبی دی گل دے مقابلے دے اندر ابو بکر صدیق دی گل ہوئے عمر فاروق دی گل ہوئے عثمان غنی دی گل ہوئے مولا علی دی گل ہوئے نبی دے طلحہ زبیر دی گل ہوئے نبی دے سعد سعید دی گل ہوئے تپ دے گولیاں تے لیٹن والے نبی دے بلال دی گل ہوئے نبی دی سمیہ دی گل ہوئے نبی دینا چار بیٹیاں چوں کسی ایک دی گل ہوئے نبی دینا 11 بیویاں چوں کسی ایک دی گل ہوئے شکرگڑھ والے رب کائنات دی قسم میرے نبی دے مقابلے دے اندر کسی صحابی دی گل بھی نہیں چل سکتی نبی دینا بیویاں دی گل بھی نہیں چل سکتی نبی دے گھر والیاں دی گل بھی نہیں چل سکتی اللہ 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 میں قربان جاواں مسلمانوں اتنے امتیاں دی گل اللہ دا قرآن کہندے میرے بندیو امتی دے ایک پاسے جتھے فاطمہ دا بابا آ جاوے جتھے آمینہ دا لال آ جاوے جتھے پیکرے حسن و جمال آ جاوے جتھے صاحب شرف و کمال آ جاوے جتھے شیما دا ویر آ جاوے جتھے بدر منیر آ جاوے جتھے وہابیاں دا پیر آ جاوے اتھے نبی آدم دی گل بھی نہیں چلنی نبی نوح دی گل بھی نہیں چلنی ابراہیم دی گل بھی نہیں چلنی اسماعیل دی گل بھی نہیں چلنی نبی یعقوب یوسف دی گل بھی نہیں چلنی عیسیٰ تے موسیٰ دی گل بھی نہیں چلنی اللہ فرماتے ہیں وَإِذَّ خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ نے عالم ارواح دے اندر نبیاں کو وعدہ لے لیا اوے نبیو تہاڈیاں نبوتاں دے سکے چل دے ہون تہاڈیاں نبوتاں عروج دے ہون میرے نبی دی حدیث آ جاوے اپنیاں باتاں بند کر دینیاں نے میرے نبی دے پیچھے پیچھے چلنا شروع کر دینے آئیے ذرا نبی پاک علیہ السلام دی حدیث پاک دے غور کیجئے میرے نبی دا یار عمر رضی اللہ اچھی پڑھو رضی اللہ جنہوں عمر دے آندھی خوشی پڑھو رضی اللہ تعالی پھر پڑھو رضی اللہ تعالی عمر دے آندھی خوشی ہر مسلمان نوے
ہر مومن نو ہے، ہر ایمان والے نو ہے، آسمان دے فرشتیاں نو ہے، رب رحمان نو خوشی ہے۔ عمر نے کلمہ پڑھے ہے، زمین دے شیطان نو غم میں، آج بھی غم میں تے قیامت تک غم ہی، اچھی بولو غم دے ویچی مر جانا انہیں، غم چ مر جانا ہے۔ عمر دے آن دی خوشی ہے۔ ہاں جی عمر رضی اللہ، کون عمر؟ پہلے عمر دی شخصیت دے بارے سنے ہو، کون ہے؟ لو کان بعدی نبی لکان عمر، فرمایا میرے تو بعد اللہ کسی دے موڈیاں تے نبوت دا پار رکھ دا، اللہ عمر ابن خطاب نو نبی بنا دیندا، پر لا نبی یا بعدی، میرے نبی تو بعد کوئی نبی آنا۔ فرمایا عمر تو مشورہ زمین تے دینے، تیری تصدیق اندر اللہ آسمانہ تو قرآن نازل فرما دیندے، ایک نہیں 21 مواقع ایسے نے، بعد نے 17 لکھے 21 مواقع جتھے عمر نے میرے نبی نو مشورہ دیتا، خاتم النبیین نو مشورہ دیتا، اللہ آسمانہ تو قرآن نازل فرما دیتا۔ شراب دی حربت دا معاملہ، عورتاں دے پردے دا معاملہ، بدر دے قیدیاں دا معاملہ، ابراہیم مقام ابراہیم تے مسلح دا معاملہ، اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو ایڈی بڑی شخصیت ہے۔ فرمایا ابراہیم نے محمد نو منگیا صلی اللہ ہو، پھر بولو صلی اللہ ہو، صلی اللہ علیہ وسلم، تے محمد نے عمر ابن خطاب نو منگیا صلی اللہ علیہ وسلم رضی اللہ تعالی عنہ۔ اے عمر کون ہے؟ جنہ دا ذکر تورات وچ انجیل وچ موجود ہے۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اپنے باپ نال اٹھ چڑھایا کردا، تے اٹھ چراندا چراندا فلسطین پہنچ گیا۔ فلسطین اسی دنے اٹھ چڑھانے، رات نو آرام واسطے بیت المقدس اندر چلے جانا۔ حضرت عمر فرماندے نے گرمی دی شدت، میں گرمی تو بچن واسطے بیت المقدس دے اندر ایک چھاؤں والی جگہ لبی تے اتھے آرام پیا کرنا۔ ایک بندہ آیا آ کے میرے جسم وال دھیان ماردا ہے، کدی میرا متھا ویخ، کدی میرے ہتھاں دیاں ہتھیلیاں ویخ، کدی پیراں دیاں تلیاں ویخ، میری اکھ کھل گئی۔ آپ فرماندے نے میں نے پوچھیا او خیر ہے؟ تے او بندہ میں نے کہندا ہے تیرا نام عمر ہے؟ کہو سبحان اللہ۔ فرمایا ہاں میرا نام عمر ہے۔ تے کہن لگا پھر انج کر اے کاغذ قلم لے تے مینوں لکھ دے کی کہ جدو اللہ تینوں انہا زمینہ تے حکومت دے گا نا، تو مینوں اے نال دا پنڈ میرا ہی ہے، اے پنڈ میرے نال آ دیں گا۔ حضرت عمر فرماتے نے میں اٹھ کے ہسن لگ پیا بھی کتھے بکریاں چران والا، اونٹ چران والا خطاب دا بیٹا تے کتھے ایڈی وڈی سلطنت دا مالک۔ میں آکھیا جا کام کر جا کے کہو جیاں گلاں پیا کرنا ہے، پر اس بندے اصرار کیتا عمر تینوں میری بات تے یقین نہیں تے نہ سہی، تو صرف لکھ دے کہ اللہ تینوں حکومت دے گا تے تو مینوں اے نال دا پنڈ میرے نال لا دیں گا۔ اوے عمر اسی اپنی تورات وچ پڑھے ہے کہ آخری پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا سی تیریاں صفتاں تورات وچ پڑھیاں نے، انجیل وچ پڑھیاں نے۔ پھر وقت آیا جدو حضرت عمر بیت المقدس نو فتح کرنے واسطے گئے نے نا، غلام سواری تے عمر پیدل ہے۔ اللہ اکبر اللہ۔ تے غلام کہندا امیر المومنین لوکی گلاں کرنگے۔ فرمایا لوکاں دیاں گلاں دی خیر ہے جے قیامت والے دن رب نے پوچھ لیا بھی واری تے تیرے غلام دی سی، عمر تو اٹھ تے لین بیٹھے میں کی جواب دیاں گا؟ پھر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بغیر جنگ تو جدو بیت المقدس دی فتح ہو گئی، ایک جوان اوہی کاغذ لے کے آیا جتھے حضرت عمر نے لکھیا سی، لے آ کے حضرت عمر نو کاغذ بخایا، امیر المومنین رو پے تے رو کے آندے نے ہوئے جا کے اپنے ابے نو آکھی میں انہاں زمینہ دا مالک نہیں بلکہ میں نوکر تے خادمہ، میرا انہاں زمینہ تے کوئی حق نہیں۔ چلا گیا۔ صحابی کہندے امیر المومنین جوان تانوں جان دے؟ فرمایا اے نہیں جاندا، ایندا ابا مینوں جان دے۔ امیر المومنین کیویں؟ فرمایا میں اپنے باپ دے نال چھوٹی عمر چ اونٹ چراندا چراندا بیت المقدس دی سرزمین تے آیا ساں، ادو اندا باپ مینوں ملیا سی،
میرے ہتھاں دیاں ہتھیلیاں پیراں دیاں تلیاں تے میریاں پنیاں میرے ماتھے دی پیشانی ویکھ ویکھ کے مینوں کہندا سی کہ اسی تو رات پڑھیے تے تو رات وچ عمر تیرا ذکر پڑھیا ہے. اچھی کہو سبحان اللہ. عمر رضی اللہ تعالی ایڈی شان والے ایڈے مقام والے ایڈے ایمان والے کہ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے منکر نکیر قبر جان گے نا بڑے بڑے سنگ ہون گے موٹیاں موٹیاں اکھاں ہون گیاں زمین نو چیر دے پھاڑ دے آ کے کہن گے من ربو کا پوچھن گے من نبیوں کا ماں دینوں کا. تے حضرت عمر کہندے نے اللہ دے نبی جڑا ایمان اس وقت ہے قبر دے وچ بھی اے ایمان ہوئے گا؟ فرمایا ہاں عمر جڑی ایمان دی کفیت ہونے قبر دے اندر بھی اے ہوئے گی. تے حضرت عمر مسکرا کے آندے نے پھر ایسی دی تیسی منکر تے نکیر دی عمر نو پوچھے گا من ربو کا من نبیوں کا ماں دینوں کا. ایسا ایمان ہے عمر تیرے ایمان دی وجہ تو شیطان رستہ بدل لیندے. حضرت عمر چوڑا سینہ دراز قد اتنا دراز قد دے سواری تے بیندے نے تے آپ دے پاؤں زمین تے لگ دے نے. کہو سبحان اللہ. ایڈیاں شانہ ایڈے مقام پر عمر ایک دن تورات پہ پڑھ دے. کی پہ پڑھ دے؟ اچھی بولیو کی پہ پڑھ دے؟ اللہ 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 میں قربان جاواں سیدنا عمر تورات پہ پڑھ دے نے تورات پہ پڑھ دے نے تے تورات نازل کرنے والا اللہ تے نازل کی اللہ نبی موسیٰ علیہ السلام تے اللہ فرماندے نے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا اللہ نال گلاں کرنے والا اللہ تعالیٰ اللہ نبی سیدنا موسیٰ تورات دے سن چند صفحے مل گئے نے تے حضرت عمر تورات دا مطالعہ پہ کر دے نے اللہ دے نبی علیہ السلام گزرے نے آپ دا چہرہ غصے نال سرخ ہو گیا. مسلمانوں اللہ دا واسطہ جے میری بات نو سمجھو حضرت عمر ایمان دے اندر شک کرنے والا بے ایمان عمر دے ایمان دے اندر شک کرنے والا لعنتی ہے عمر دے ایمان دے اندر شک کرنے والا جہنم دا کتا ہے بے ایمان. عمر تورات پہ پڑھ دے کہ تورات نازل کرنے والا کون ہے؟ اچھی بولو کون ہے؟ آئی بھی نبی تے وے تے نبی بھی عام نہیں اولو العظم پیغمبر رسول ہے. اللہ دے نبی نے ویکھیا عمر تورات پہ پڑھ دے میرے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا تے ابو بکر صدیق فرماندے نے اے عمر تیری ماں تینوں گم پائے. عمر ویندا نہیں اللہ دے نبی تیرے اس عمل دی وجہ تو پریشان ہوئے نے غصے دے اندر نے. حضرت عمر نے جلدی نال تورات دے صفحے بند کیتے تے بھج کے نبی پاک دے پیچھے پیچھے دو زن ہو کے بہ گئے. آندے نے رضیت باللہ رب و بالاسلام دینا و بمحمد نبیا. محبوبہ مینو اللہ دے رب ہون تے راضی تیرے نبی ہون تے راضی دین اسلام تے دین ہون تے میں راضی. اللہ دے نبی اے تورات کوئی تحقیق واسطے نہیں پڑھی کوئی ثواب واسطے نہیں پڑھی. اللہ دے نبی راہ جاندیاں کچھ آندے صفحے لب گئے نے پڑھن لگ پیاں تے میرے نبی نے کی فرمایا؟ فرمایا عمر ایک گل یاد رکھی تو تورات پہ پڑھنا ہے میرے زمانے چ صاحب تورات نبی موسیٰ بھی آ جاوے جب تک میری حدیث نہیں منے گا موسیٰ بھی جنت جا سکدا. بولو ظفر والے ہو نبی بھی جنت جا سکدا. عیسیٰ علیہ السلام نے قرب قیامت آنا ہے نا اللہ نے بھیجنا ہے نبی بن کے اچھی بولو پھر بولو نبی بن کے نہیں آنا. حالانکہ عیسیٰ رسول گزرے نے اولو العظم پیغمبراں چوں زندہ اللہ آسمانہ تے اٹھا لیا. اللہ اپنا کلمہ آکھیا وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ 3 عورتاں کامل اللہ پیدا کیتیاں نے جنہاں چوں ایک مریم علیہ السلام ہے پر عیسیٰ علیہ السلام ہی دوبارہ دنیا تے آن گے تے آخری نبی دے امتی بن کے آن گے. کہو سبحان اللہ. او میرے بھائیو جی اللہ دے رسول دی حدیث دے ہوندیاں کسے ہور نبی تے نازل ہون والی آسمانی کتاب نہیں چل سکتی کسے ہور نبی دی بات نہیں چل سکتی تے کسے امتی دی بات میرے نبی دی بات دا مقابلہ کر سکتی ہے؟ اچھی بولیو جڑا سی الزام لانے نا کہ میرے امام دا قول ہے پیدا کرنے والے رب دی عزت دی قسم اونا امامہ خود لکھے ہے کہ جتھے اللہ دے رسول دی بات آ جاوے ساڑی بات نو دیوار تے دے مارو
اللہ دے رسول دی گل نو مان لو کو سبحان اللہ۔ امام صاحب کہہ گئے نے پر امام صاحب دا مقتدی منن واسطے تیار۔ ایک سوال کراں تے اپنی بات نو ختم کراں، چارے امام مل جان، چارے نہیں انہاں ورگے 4 کروڑ امام بھی بن جان، امام شافعی، مالک، احمد، امام مالک، امام ابو حنیفہ، امام بخاری، اور ساری دنیا امام بن جائے، عمر ابن خطاب دے ایمان دا مقابلہ ہو سکتا ہے؟ جنہوں اللہ زبان دیتی ہے ضرور بولے، عمر دے ایمان دا مقابلہ ہو سکتا ہے؟ پھر بولیو ہو سکتا ہے؟ حضرت عمر کو ایک بندہ آیا، مسئلہ پوچھیا، تو مسئلہ پوچھن تو بعد کئی چسکا لینا لے ہوندے نے نا، چسکا قاری صاحب نو آ کے پوچھیا، قاری صاحب کو سن لیا، پھر دوسرے قاری صاحب نے پوچھیا، انہوں کو بھی سن لیا، پھر تیسرے کو پوچھیا، آپس کسی نہ کسی کا تو اختلاف ہوئے گا نا، جتنے اختلاف دیکھا پھر کہتا فلانے قاری صاحب تو انج کہندے سن، ہیں تو انج کہنا شرارتی۔ وہ بندہ آندا ہے امیر المومنین تسی مسئلہ صحیح نہیں دسیا، اللہ دے نبی دی حدیث ہے، اللہ دے نبی انج فرماندے نے تے تسی مسئلہ غلط دسیا ہے۔ فرمایا ذرا ٹھہر، اندر گئے، کوڑا لے کے آئے، کوڑا چمڑے دا، آئے آ کے مارنا شروع کیتا، 1 2 چیخاں مار دے، امیر المومنین ایک مسئلہ غلط دسیا جے اتو مار دے پہ ہو۔ حضرت عمر فرماندے نے تینوں مارنا اس گلوں پہ آواں کہ تیرے کو نبی دی حدیث موجود ہے، تو عمر دے دروازے تے لین واسطے کیا ہے؟ پتہ نہیں بندیاں نو ایڈا حوصلہ کتھوں، او زبان وچ جان کتھوں آ جاندی ہے، او زبان وچ جان کتھوں آ جاندی ہے جدوں اسی کہنے ہاں قرآن دی ہے تو ضرور ہے، پر ابا نہیں ماندا، امی نہیں ماندی، امام نہیں ماندا، صحابہ کرنے ہاں، اللہ دی قسم صحابہ نے تو انہوں نے بھی چھڑ دیتا جنہ دی عبادت کر دے سن، 360 بت سن بیت اللہ دے اندر، توڑ سکے، کسی ایک نے بھی نہیں آکھیا اللہ دے نبی یہ ساڑا لاڈلا بوتے، انہوں تانل بنایا نا، یہ تے معمولی، اچھا اگے آؤ، اللہ دے نبی نماز پہ پڑھ دینے، اللہ فرمان دینے قَدْ نَرَا تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا۔ قرآن آیا، قرآن اللہ فرمان دینے محبوب اسی تواڈا چہرہ بار بار آسمانہ وال اٹھدا وینے ہاں، اسی تواڈی تمنا، تواڈی طلب، تواڈی خواہش دے مطابق قبلہ تبدیل کر دیتا ہے۔ دھیان میرے حل کریو، نالے اپنے اپنے گریبان چ جھاتی ماریے کہ اسی کتھے کھلوتے ہاں تے نبی دے یار کتھے کھلوتے سن۔ اللہ دے نبی نماز پہ پڑھ دینے تے نماز پڑھ دیاں آپ نے بیت المقدس والوں منہ پھیرے ہے تے بیت اللہ وال کر لیا، کہو سبحان اللہ۔ مگر جننے بھی صحابی نے کسی ایک نے بھی اڑی کی تھی، اچھی بولے ہو، وہ قبلہ تبدیل ہو رہا ہے بھائی، قبلہ تبدیل ہو رہا ہے، قبلہ ہزاراں سال تو لوگ اس قبلے وال منہ کر کے نماز پڑھ دے پے نے تے نبی پاک نے دسیا بھی نہیں، نماز دے وچ قبلہ تبدیل کر دیتا ہے، پر کسی صحابی نے اعتراض کیتا، وقالو سمعنا واتانا، اللہ دی قسم میرے پیغمبر دے صحابہ نبی دی حدیث دا، نبی دی بات دا اتنا احترام کر دے کہ آپ نو سوال کرنا بھی گستاخی اور بے ادبی سمجھ دے۔ آئیے ذرا غور کیجئے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا یارے، کلمہ پڑھیا، مسلمان ہو گیا، اج ساڈے اور رسول اللہ دے درمیان جائیداد آڑ بن جاندی ہے، زمینہ آڑ بن جاندیاں نے، میرا حصہ آڑ بن جاندے ہے، میرا باپ آڑ بن جاندے ہے، میرا استاد، میری ماں، میرے رشتہ دار، میری برادری دا بت تے تکبر، پر میں قربان جاواں نبی پاک دا صحابی ہے، کلا کلا پرائے، کلا کلا جیڑا کپڑا ایک واری جسم نہ لا لیندا ہے دوبارہ جسم نہ نہیں لگن دیندا، جیڑی خوشبو استعمال کردا ہے پورے مکے جس طرح دی خوشبو کوئی نہیں استعمال کردا، کلمہ پڑھیا مسلمان ہو گیا، چاچے نے جسم تو کپڑے بھی لوا لے، ننگا کر چھڈیا، ادھی رات دا ٹائم ہے، روندا روندا ماں دے دروازے تے آیا، آ کے آندا اماں بوہا کھول، آندھی کلمہ چھڈ،
आंदा अम्मा कलमा ते नहीं छड़ना, फिर आंदी बुआ नहीं खुलना। आंदा अम्मा इंज कर, सतर ढकन वास्ते कोई कपड़ा दे दे। मां ने गंदा जिहा कपड़ा, गंदी जी बोरी अपने पुत्र वाल फेंकी। उस सहाबी ने अद्धा टाट नीचे बन्निया, अद्धा ऊपर बन्निया, ते मक्कियों चलदा चलदा नंगे पैरी पैदल मदीने पहुंच गया। कहो सुभान अल्लाह। अल्लाह दे नबी मस्जिद नबवी च बैठे ने, मेरे नबी ने अपने यार नूं आंदियां वेख्या ते मुस्तफा रो पे। फरमाया वेखो मक्के दा शहजादा आ रहा है, मक्के दा शहजादा आ रहा है। मां नहीं मनदी, एक दिन, 2 दिन, 3 दिन मां ने आख्या मैं गुसल नहीं करना, कपड़े नहीं बदलने, कंघी नहीं करनी, खाना नहीं खाना, मैं पानी तो दूर रहना है। तीजा दिन आया ते पुत्र आंदा है नहीं अम्मा किसी भुलेखे विच ना मारी जाई, तेरे वर्गियां 100 मावां भी होवन मैं पैगंबर दी हदीस तो कुर्बान कर दियांगा। कहो सुभान अल्लाह। इथे इथे बाप नहीं मानदा, मां नहीं मानदी, भाई नहीं मानदा, पैगंबर दी हदीस अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी है। तवज्जो मेरा रखियो, आखिरी बात, पैगंबर अलैहिस्सलाम दा यार है, अल्लाह दे पैगंबर दा बेली है, ते जमाने जाहलियत च चोरियां करदा है। अल्लाह दे नबी ने फरमाया तेनू इंज दा ही काम देने आ जिहड़ा जिस दे अंदर तू कारीगर है। मक्के दे अंदर साडे कैदी ने, उन्हां कैदियां नू छुड़ा के लिया। सुनियो, कैदियां नू छुड़ा के लिया। सहाबी रसूल गया, एक कैदी मोढियां ते बाया, मोढियां ते मक्कियों भजदा भजदा मदीने वाला। फिर दूसरा कैदी, अल्लाह ने किन्नी क जान दी होएगी, किन्नी क ताकत होएगी। जो तो दूसरा कैदी लैन गया है ते जमाने जाहलियत दे अंदर जिस औरत दे नाल इहदे गलत ताल्लुकात सन, उस औरत ने वेख्या आवाज मार दी है, ये अखां फेर लेंदा है, फिर आवाज मार दी है, फिर अखां फेर लेंदा है। कहंदी है पहचान, शर्माना क्यों है, असी केड़ा पहली बारी मिलन लगे हाँ, साड़ा पुराना ताल्लुक है। ते सहाबी रसूल फरमांदे ने मैनू मेरे नबी दी हदीस गैर महरम वाल वेखण दी इजाजत देंदी। रात दा अंधेरा है, रात दा अंधेरा है, अल्लाह दी जात तो इलावा वेख भी कोई नहीं रहा, पर पैगंबर दे यारां दी अजमत तो कुर्बान जावां, अल्लाह दी इज्जत दी कसम, उस औरत ने तरले मार छड़े। कहंदी मैं रोला पा देंगी, पकड़वा देंगी। आंदा है मरना कबूल है, नबी दी हदीस छड़ना कबूल। आओ अज दे इस दरस दा पैगाम है ये, बाप मां भैणा भाई हत्थां के मौलवी असी खुद कहने आ, अल्लाह दी जमीन ते वाहद मसलक अहले हदीस है, जिंदे उलामा सीने ते हथ मार के कहते ने कि साडी गल भी नहीं मननी जिथे अल्लाह ते अल्लाह दे रसूल दी गल आ जाए। साडे वड्डे तो वड्डे इमाम खतीब सारे नबी दी जुत्ती तो कुर्बान ने। जिथे अल्लाह दे पैगंबर दी बात आ जानी है, फिर उथे किसी होर पैगंबर दी बात भी चल सकती। अल्लाह को दुआ है जो बयान किया अल्लाह अमल दी तौफीक दे, और सानू नबी दे सोने यारां दे नक्शे कदम ते चलण दी तौफीक नसीब फरमा। सोने नबी दे वज़रा सहाबा, सोने नबी दे वज़रा सहाबा, सोने नबी दे वज़रा सहाबा, बाबा सहाबा, बाबा बोलो मलंगो बाबा, बाबा जिन्हों अल्लाह जुबान दी है नबी दे यारा कंदर चला लो। सोने नबी दे वज़रा सहाबा, बाबा बाबा सहाबा, बाबा सहाबा, मोमिन ते फर्जे हर गान बोले जब तक है जल्दी के जुबान बोले, हर पल हमेशा हर सा सहाबा, बाबा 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 सहाबा। पहले तो पहला जेड़े 4 यार, पहले तो पहला जेड़े 4 यार, सीधी कुमर दे ओ गनी करार, तुरमा दसेंदे जा जा सहाबा, बाबा बाबा
جنہ کفر دے ہن زور توڑے جنہ کفر دے ہن زور توڑے جنہ وچ سمندراں توڑائے گھوڑے ڈریا جنہاں نو دترا صحابہ بابا. السلام علیکم ورحمۃ اللہ.